اک دن میں بابا جی نوں پچھیا، میں کہیا، کوئی ایسی ٹپ دیو، کوئی ایسا کلیہ دسو ہاں کہ یاری ساری زندگی نبھدی رہوے، لانگ ٹرم ریلیشن شپ واسطے کوئی ٹپ دیو ہاں۔ تے مسکرا کے تے آکھن لگے، پتر، ایہدے واسطے کسر کھانی پیندی اے، دوواں دھراں نوں کسر کھانی پئے گی تے یاری نبھدی رہے گی۔ نال ہی فرمان لگے کہ میاں صاحب فرماندے نیں، یاری دا انگ پالن اوکھا اے، جیویں دھاگا تند کچی، اک کھچے تے دوجا کھچے نہیں، تاں رہندی اے گل پکی۔ یاری دا انگ پالن اوکھا اے، جیویں دھاگا تند کچی، اک کھچے تے دوجا چھڈدا جاوے، تاں رہندی گل پکی۔ یعنی کہ یاری آلی، دوستی آلی، تعلق آلی، ریلیشن شپ آلی جیہڑی تند اے نا، جیہڑی تار اے، اوہ آلریڈی کچی اے۔ اک کھچے تے دوجا کھچے نہیں، تاں رہندی گل پکی۔ جے اک کھچے تے دوجا وی کھچے، تڑک کر کے ٹٹ جائے گی۔ سو اس واسطے اگر چاہندے ہو کہ ساڈی دوستی، ساڈا تعلق تادیر چلدا رہوے، ساڈا ریلیشن شپ ختم نہ ہووے، ایہدے واسطے ایہہ ٹپ ضروری اے کہ دوواں دھراں دا مخلص ہونا بڑا ضروری اے تے دوواں دھراں دا کسر کھانا بڑا ضروری اے۔ دوستی واسطے وی ایہو ہی کلیہ اے، رشتے وی نبھان واسطے ایہو ہی کلیہ اے۔ بھاویں کوئی وی رشتہ اے، اگر چاہو کہ دبا کے، اگلا دب تے جائے گا وقتی طور تے، لیکن کنا کو چر؟ زیادہ دیر تک نہیں چلے گا۔ اگر جھکیاں رشتہ نبھدا ہووے، رشتہ بچدا ہووے تے اوتھے جھک جاؤ، لیکن بار بار اگر تہانوں ہی جھکنا پوے تے اوتھے فیر رک جاؤ۔ اس واسطے دوواں دھراں دا اک دوجے نال کمپرومائز کرنا بڑا ضروری اے، اک دوجے نوں دوواں دھراں دا سمجھنا۔ بھاویں یار دوست نیں، دو لڑکے نیں، بھاویں گرل فرینڈ بوائے فرینڈ نیں، بھاویں میاں بیوی نیں، بھاویں کوئی وی رشتہ اے۔ سو اس واسطے کہ رشتے نبھان واسطے کسر کھانا، اک دوجے نوں سمجھنا، اک دوسرے کولوں، یعنی کہ اگر کوئی غلطی ہو جاندی اے، خطا ہو جاندی اے، کوئی مسٹیک ہو جاندی اے، اوہنوں درگزر کرنا، رشتے نبھدے نیں انج۔ لیکن اگر کوئی بندہ چاہے کہ میں دبا کے ایہدے کولوں عزت کرواواں، میں ایہدے تے پریشر پا کے ایہنوں بے عزت کر کے تے ایہدے کولوں عزت کرواواں، تے انج عزت نہیں کروائی جاندی۔ میں دوسرا نسخہ وی نال دسنا پیا کہ اگر عزت کروانی اے، اگر کسے کولوں عزت پانی اے تے عزت کروان واسطے عزت کرنی پئے گی۔ ایہہ بڑی وڈی ٹپ، اک نسخہ، پکا کلیہ اے۔ ایتھے مینوں اوہ اچانک شعر یاد، لفظ یاد آ گئے نیں کہ جی نوں جی ہوندی اے، ہور محبت کی ہوندی اے۔ جے جی آکھو تے جی اکھواؤ، اوئے آکھو گے تے اوئے اکھواؤ گے۔ فار ایگزامپل یار، میرا ناں اویس احمد اے۔ مینوں کوئی وی بندہ، گھمن ساڈی ذات، مطلب کاسٹ، قوم، برادری، کوئی بندہ مینوں آ کے آہندا اے گھمن صاحب یا اویس صاحب، میں لت تے لت چاڑھ کے تے آکھاں، آہو میں صاحب ہاں۔ اوہ اگلے نے آکھنا، یار تینوں تے اونج صاحب آکھیا سی، توں سچی مچی صاحب ہی لگ گیا، توں صاحب ہی بن بیٹھا ایں۔ سو اگر تہانوں کوئی عزت دیندا اے، کوئی رسپیکٹ دیندا اے، تہانوں کوئی احترام دے نال بلاندا اے، تے اگلے دی عزت دین نوں، احترام کرن نوں، اگلے دے رسپیکٹ دین نوں اوہدی کمزوری نہ سمجھو کہ اوہدا اپنا کوئی مقام نہیں، اوہدی اپنی کوئی عزت نہیں، اوہدی اپنی کوئی رسپیکٹ نہیں۔ ایہہ تہاڈی اے، اگر تسی ایہہ سوچو گے کہ اگلا مینوں جھک کے ملدا پیا، اگلا مینوں عزت دیندا، رسپیکٹ دیندا، تے میں ہورے کی ہاں، ایہہ تہاڈی کم ظرفی اے۔ کم ظرف لوکاں دی نشانی ایہہ وے کہ اوہناں نوں تھوڑی جیہی عزت دتی جاوے تے اوہ چھلک پیندے نیں، اوہ آکڑ جاندے نیں، غرور آ جاندا، تکبر آ جاندا کہ جی میں پتہ نہیں کی چیز ہاں، میں ہورے کی شے ہاں۔